من ساعة الليل والنهار وليا وحافظا ودائما وناصرا ودليلا وعائلا حتى تسلمه ورزقه وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد رب صل على محمد وآل محمد وأجل فرجال محمد بارلات الواسطہ محمد وآل محمد صلی اللہ علیہ وسلم میرے بھائیوں کا پرخلوص اہتمام بارگاہ محمد وآل محمد مالک شریف قبول فرمائے آمین میرے نہایت واجب احترام زیرکار رزق ماب سادات المومنین بالخصوص میرے بادشاہ لجپال بابا سید محمد حسین کی بادشاہ بابا مظہر شاہ جی بابا شہن شاہ جی تمام سادات المومنین ملک قومی صاحب دا پرخلوص احتمام امام زمانہ اپنی بارگاہ شریف قبول فرمائے الہی آمین ذکر دا صدقہ جو کو بیمار ہے بیمار کربلا دا صدقہ مالک انہوں نے صحت کلی عطا فرمائے الہی جو آمین کو پریشان حال ہے مالک انہوں نے پریشانی دور فرمائے الہی آمین مالک تمام سادات المومنین دے رزق عزت بختہ جو مزید اضافی عطا فرمائے الہی آمین جو کو پریشان حال ہے مالک ذکر دا صدقہ پریشانی دور فرمائے الہی آمین اپنی دعاواں دی مستجابی واسطے اور جل مرحومین مومنین و مومنات مسلمین و مسلمات بالخصوص اہل علاقہ دے جتنے بھی مومنین دار فانی تو رحلت کر کے مالک انہوں نے سب کے درجات بلند فرمائے الہی آمین بالخصوص میرے استاد محترم ماموں اجاز قصر صاحب مالک انہوں نے درجات بلند فرمائے الہی آمین اور میں اکثر اپنی مجلسہ دعا کرتا رہنا سارے ملک پاکستان دی مالک خیر فرمائے الہی آمین ساری انتظامیہ جڑے سارے نال تعاون فرما رہے ہیں مالک انہاں نوں بہن بھائیاں نال بچیاں دے نال مالک سدا سلامت رکھے الہی آمین اپنی دعاواں دی مستجابی واسطے امام زمانہ علیہ الصلوۃ والسلام دے ظہور دی تعجیل واسطے مل کے سونے کی صلوات پڑھ لو محمد اللہم صلی علی محمد وآل محمد ماشاءاللہ کافی حضرات تشریف فرماؤ آل محمد دے خالق دا نام بہت بلند ہے بس ٹھیک ہے مل کے ذرا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ کل ایمان نعرہ حیدری یا علی کل ایمان نعرہ حیدری یا علی حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مرد آباد یزیدیت مرد آباد اہل بیت دشمنہ بلانا بے شمار اہل بیت ہر دشمن بلانا بے شمار رسولی قائم آل محمد صلوات اللہم صلی علی محمد وآل محمد محمد دعویٰ نہیں کوئی علمی حیثیت نہیں تمام صدات اور مومنین دا جوڑے بردار بالخصوص ماتمیہ دا تمام دوستاں بزرگاں بھائیاں تو اجازت لے کے بسم اللہ میرے بڑے بھائی شارع علی برام جناب ہے شاہد صاحب تو اجازت لے کے اپنی نوکری کا آغاز چار لینا تو کرنا چاہ رہے ہیں میں عرض کرنا چاہنا کہ جنہیں تسی ذکر حسین تشریف لے کے آندے ہو نا مومنین توڑا مقام کیے توڑا مرتبہ کیے تو میں عرض کرنا کہ مانگو دعا حسین سے خالی نہ جائے گی بسم اللہ مولا سلامت رکھے مانگو دعا حسین سے مانگو دعا حسین سے خالی نہ جائے گی بات دل کی خدا سے ڈالی نہ جائے گی مانگو دعا حسین سے مانگو دعا حسین سے خالی نہ جائے گی بات دل کی خدا سے ڈالی نہ جائے گی تو مجلس شبیر میں آنسو بہا کے دیکھ اتنی خوشی ملے گی کہ سنبھالی نہ جائے گی سبحان اللہ حیدری یا علی مولا دی قسمیں اتنے ہر وہ بندہ آ ہی نہیں سکتا جنہاں تے آل محمد کا کرم ہوندا ہے نا وہ مجلس حسین چاہتا ہے ہر کوئی بندہ نہیں آ سکتا تو میں تواڈے عقیدیاں دی ترجمانی کردے ہویا پاک امام زمانہ علیہ السلام دی بارگاہ دے وچ سجدہ شکر ادا کرنا جی بسم اللہ میرے نہایت واجب الاحترام جناب اظہر عباس حیدری صاحب دے شاگرد خاص میرے چھوٹے ویر مولا دے بڑے منظور نظر علامہ حسن رضا حیدری صاحب تمام سادات اور مومنین ذاکرین علماء دی صحت و سلامتی واسطے مل کے صلوات پڑھ لو اللہم صلی علی محمد وآل محمد میں عرض کرنا کہ میرا خدا جسے اوج و کمال دیتا ہے میرا خدا جسے اوج و کمال دیتا ہے اسے بطول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ جسے اوج و کمال دیتا ہے میرا خدا جسے اوج و کمال دیتا ہے اسے بطول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے اور پرکھنا ہو جو کسی کو تو بس یا حسین کا ہو پرکھنا ہو جو کسی کو تو بس یا حسین کا ہو یہ وہ نام ہے جو شجرے کھنگال دیتا
اور طالب دعا دو محرم الحرام امام حسین بادشاہ جنگل تے ترس کیتا پہلا قدم سرزمین کربلا دے اوپر رکھیا تو سرزمین کربلا دی آواز آئی کہ مولا میں بنجر ہاں میں بیابان ہاں میں ڈرکلی زمین ہاں امام حسین بادشاہ جڑی سرزمین کربلا دے نال گل کیتی میرا دل ہے اج میں جناب نو قصیدے دی شکل چ سناواں بادشاہ نے سرزمین کربلا دے سینے تے ہاتھ رکھ کے ارشاد فرماندے نے کربلا بولی زمین کے مولا حضرت آدم کو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تمام نبی آئے مولا میں نو آباد نہیں کر سکے میں بنجر ہاں میں بیابان ہاں میں ڈراکلی زمین ہاں بادشاہ سرزمین کربلا دے سینے تے ہاتھ رکھ کے ارشاد فرماندے نے اور جڑے پہلے آئے سن نا تے انہاں دے وچوں کسے دا نام رسول سی واہ واہ ماشاءاللہ نہ کسی دی ماں بدول سی نہ کسی دا بابا علی سی نہ کسی دا میر حسن سی تو مینوں پہچان میں حسین ہاں علی حق بادشاہ جڑی سرزمین کربلا نال گل کیتی او قصیدے دی شکل وچ جناب سناونا چاہنا تسی سونی جی سلوات سنا دو محمد اللہم صلی علی محمد وآل محمد فرمایا بادشاہ فرماندے نے پتر بطول دا پتر بطول دا تینو میں بسانا ہے پتر بطول تینو میں بسانا ہے نوریاں نو تیری مٹی اگے میں جھکانا ماشاءاللہ ماشاءاللہ یا علی پتر بطول دا تینو میں بسانا ہے نوریاں نو تیری مٹی اگے میں جھکانا ہے پتر بطول دا بادشاہ جڑی پہلی گل فرمائی نا سرزمین کربلا کیڑی کہ جڑے تیرے در کولا تورے ہاتھ خالی نے میرے بوہے اٹھے کھڑے بڑے او سوالی نے واہ واہ جڑے تیرے در کولا تورے ہاتھ خالی نے میرے بوہے اٹھے کھڑے بڑے او سوالی نے اونا سارے نبیاں دی لج نو بچانا ہے اونا سارے نبیاں دی لج نو بچانا ہے جنت تو ود کے میں جنگل سجانا واہ واہ علی حق نعرہ حیدری بہت مہربانی بہت شکریہ میری اوقات نالوں زیادہ تسی میری پذیرائی فرمائے سرزمین کربلا بولی مولا ایڈے مطمئن ایڈی تسلی حضرت آدم تو لگ کے حضرت عیسیٰ علیہ السلام تمام نبی آئے مولا ایتھے ٹکے ہی کوئی نہ وہ تو گلاں مار کے ٹر گئے انہاں ویکھیا ایتھے 6 ماہ دے نوں قربان کرنا پینا انہاں ویکھیا ایتھے 18 سال دے نوں قربان کرنا پینا سرزمین کربلا دے اوتے نا ہاتھ رکھ کے بادشاہ فرماندے نے کہ مینوں پہچاننا حسین ہاں اور مولا دی قسم میں اکثر اپنی مجلساں وچ عرض کردا رہنا ایک پاسے ظہیر عباس دی زندگی ہوے دوسرے پاسے شعر ہوے شعر دا وزن زیادہ ہے انشاءاللہ بڑا مزہ آئے گا شعر بادشاہ جڑا اپنا تعارف فرمایا بادشاہ فرماندے نے کہ تیرا عظیم دانے خود بھی عظیم ایڈی تے تو بنجری نہیں جیڑا میں کریم واہ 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 ماشاءاللہ یا علی زندہ و سلامت رہو تیرا عظیم دانے خود بھی عظیم ایڈی تے تو بنجری نہیں جیڑا میں
माशाल्लाह माशाल्लाह मोहम्मद वाले मोहम्मद मौला एडे मुतमिन एडी तसल्ली मौला हजरत आदम को लेके हजरत ईसा अलैहिस्सलाम वो तो निकल कोई ना उन्होंने तो बल्ला मार के टुर गए बादशाह फरमाते ने सरजमीन करबला तू मुतमिन हो जा मैं तेनू मुअल्ला बनावांगा वाह वाह सरजमीन करबला बोली मौला मुअल्ला ओ की हुंदा बादशाह फरमाया मेरे नाने दे कदमां ने अर्श मुअल्ला बना दिता मेरे कदमां ने तेनू करबला मुअल्ला बना देना वाह वाह माशाल्लाह मैं अक्सर अपनी मजलिस करता रहना कि मेरा हुसैन मेरी चश्मोतर में रहता है सीधे ज़्यादा मेरा हुसैन मेरी चश्मोतर में रहता है अजीब सा है जो गरीबों के घर में रहता है वाह वाह माशाल्लाह माशाल्लाह मेरी गल फरमाई कि जदों तैनूं अज कीता आना मैनूं चैन नहीं जे ना तैनूं काबा झुके फिर मैं हुसैन वाह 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 या अली किबला मक्के दी मिट्टी बैतुल्लाह दी मिट्टी मिट्टी है करबला दी मिट्टी खा के शिफा है वाह वाह इकबाल लिखता तो बयान सर शहादत की अगर तफसीर हो जाए और मुसलमानों बयान सर शहादत की अगर तफसीर हो जाए तो मुसलमानों का किबला रोज़ा शबीर हो जाए माशाल्लाह माशाल्लाह जदों तैनूं अज कीता आना मैनूं चैन नहीं जे ना तैनूं काबा झुके फिर मैं हुसैन नहीं तेरी सवारी नूं मैं हज तो वधाना वाह वाह तेरी सवारी नूं मैं हज तो वधाना किवें मेरे विच अल्लाह है मैं तेरे विच वारा कुल ईमान अली और वलीउल्लाह नारा हैदरी गोमर दे दिन ने चंद में जिन्हां दा मेहमान है मेरा बादशाह तो बार बार सरजमीन करबला बोली ना कि मैं बंजर हाँ ततहीर दे काबे अंदर बैठ के एक गल जनाब सैयदा की सरजमीन करबला ने कहा ना कि बीबी मैं बंजर हाँ बीबी फरमाते ने सरजमीन करबला जे तू बंजर रहना सी तो मैं इत्थे की बनना किबला एक गल जनाब सैयदा की बीबी फरमाते ने तू मुतमिन हो जा मैं तेनू मुअल्ला बनावांगी सरजमीन करबला बोली बीबी बाप को तुम किस तरह करोगे बीबी फरमाया कि यूसुफ की साया दे शेर मैं लुटावांगी जे तू ना मुअल्ला होई इथों ना मैं जावांगी कि यूसुफ की साया दे शेर मैं लुटावांगी जे तू ना मुअल्ला होई इथों ना मैं जावांगी तेरी जोल पुत्रा ते वीरां नूं सुलाना तेरी जोल पुत्रा ते वीरां नूं सुलाना अपना ते धियां दा मैं भुरगा लुटाना बस एक एग्जाम्पल इस्लाम दे दरबारां विच कितना मैं अर्ज की इस्लाम दे दो दरबारां विच इस्लाम दे दरबारां विच दो बीबियां खड़ियां रहियां एक धी नबी दी दूजी धी अली दी हिण दोवे मावां धियां ओ एक दिन घंटे दूजी कई घंटे निर्वारा देंदियां रहियां जदों मौत आई हिण दोवे जख्मी विच कब्र दे रोंदियां रहियां